کوئی نہیں مینوں کملی والے دی یاد پیوندی ہے مینوں اج کملی والے دی یاد پیوندی ہے نوجوان مولا علی روئی جا رہے عرض کیتی یا رسول اللہ تہاڈے نال زندگی گزاری ہے علی تہانوں ویکھ کے مرنا چاہندا ہے نوجوان اچانک ایک خوشبو ظاہر ہوئی مولا علی فرمان لگے لوگو رستہ چھڑ دیو علی نو لین نبی آیا جے علی نو لین نبی آیا جے مولا علی دی روح پرواز کر گئی اچانک چیخت کوہرام دی آواز آئی ٹر گئے نے دلدار دلاں دے تے بدنوں چکے بخارا اجڑی بستی اور نظری آوے کنڈ دیتی جد یارا